لا إله إلا الله وحده لا شريك له ذو الجلال ونشهد أن من لا نبي بعده ولا رسول إلى يوم الزلال أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام فبأي آلاء ربكما تكذبان سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللہ رب العزت نے دنیا دے آخری دور وچ تمام انساناں دی فلاح دارین اور سعادت کونین دی خاطر بذریعہ محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم انسان دی بخشش اور مغفرت واسطے بہت نہایت ہی آسان اور سہل ترین قسم دے نسخے تے قانون نازل فرمائے اور اے بخشش انسانی واسطے قانوناں دا آسان ہونا اے خصوصیت صرف محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی اللہ پاک نے بنائی ہے اور کسے پیغمبر نو اے چیز نصیب نہیں ہوئی. اتنے آسان قانون بنائے انسان دی بخشش واسطے کہ خود انسان بھی اگر سوچے تو اس کا تصور بھی دماغ وچ نہیں لے آ سکتا. جو آسانیاں امت محمد رسول اللہ نو نصیب ہیں اتنی آسانیاں اور کسے پیغمبر دی امت نو نصیب نہیں ہوئی. 1,24,000 یا کم و بیش پیغمبر دا علیہ الصلوۃ والسلام دا دور ختم ہوتا ہے تے جو ہی دور آندا ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا انج معلوم ہوتا ہے کہ اللہ پاک انسان دی انتظار وچ ہے کہ کہڑا وقت ہے کہ انسان چاہے اگر تو میں اکھ دی جھپک دی دیر تو بھی پہلے اس دے گناہ معاف کر دے. یہ خصوصیت صرف محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو حاصل ہے اور کسی نے. 1000 سالہ گناہ گار انسان اس دی عمر 1000 سال تک چلی گئی. گناہ کردیا ہٹ پیا ہے, کھپ گیا ہے, تھک گیا ہے, مک گیا, مگر وہ چاہتا ہے کہ کسی طریقے نال میرے نام اعمال دا معاملہ ان دھل جائے, ان صاف ہو جائے
1000 سالہ زندگی دے دور وچ کسے ایک لمحے تے لحظے دے اندر بھی اگر تصور اس دے دماغ وچ آ گیا ہے کہ میرے پلے گناہ نہیں ہونے چاہیے تو اتوں اللہ رب العزت دا آوازہ لٹک رہا ہے، صاف آواز ہے، انی غفار لمن تاب۔ سوچ رہے ہیں تو سوچ رہے ہیں، مینوں سوچن دی ضرورت نہیں۔ لمن تاب، 1000 سال دے بعد تاب، 100 سال دے بعد تاب، کروڑ سال دے بعد تاب، 60 سال دے بعد تاب۔ تاب دا ایک ہوندا ہے آب تے ایک ہے تاب۔ تاب دا معنی ہوندا ہے اپنا سارے دا سارا رخ پھیر کے تے ہکے پاسے توجہ کر دینا۔ اللہ فرماندا ہے چاہے تو میرے حق تباہ کیتن، بندیاں دے حق تباہ کیتن، کفر دی زندگی میں تیرا سارے دے سارے مرحلے گزر گئے، ہن تو مایوس ہو گیا ہے، تھک چکا ہے، کھپ گیا ہے، بالکل مک چکا ہے، بالکل تیرے وجود تے آزاد اندر سقت تے قوت تے شکت تے شوکت تے طاقت نہیں رہی، بے شک کوئی بات نہیں، کسے شریک یا کسے غیر دے ڈیرے تے تینوں جان دی تکلیف میں نہیں دیندا۔ تابا توجہ کرنا تیرا کم تے 1000 سال دے گناہ تے میرے مار دینا میرا کم۔ یہ چیز اور کسے امت نو نصیب نہیں۔ یہ ہے خصوصیت صرف محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی۔ حتیٰ کہ بہت بڑی برائی ہو گئی ہے ایک انسان کو، مگر برائی کرنے دے بعد اس نو اتنا پچھتا آیا ہے، اتنا فکر تے اتنے سوچ دی گہرائیاں کھائیاں دے اندر اس نے ہوتا لگایا ہے کہ ہن شک نہیں میں نہیں بچنا، میرا دین بھی گیا تے میرا ایمان بھی گیا۔ چلا کے رو کے محمد رسول اللہ دی خدمت چاہتا ہے کہ یا رسول اللہ میرے کو یہ جرم ہو گیا ہے، مگر وہ پچا نہیں سکیا، لکا نہیں سکیا، رسول کریم کے سامنے بات اپنی صاف ظاہر بیان کر دیتی ہے، کیونکہ ایمان دل چ موجود ہاں، ایمان دل چ موجود ہوئے تے آدمی برائی کر کے پچا نہیں سکتا، جب تک اس دا کھاتا مٹوا نہ لوے اس وقت تک چین تے سکون نہیں آتا، کیونکہ دل دے ہر گوشے وچ ایمان دیا گہرائیاں موجود ہیں، اس واسطے وہ برداشت نہیں کر سکیا، آ کے کھلم کھلا دربار رسالت وچ پیش کر دیا تے اجوی نہیں کہ وہ کلیا چھڈ کے آخیا اس نے کھیڑ کے یا رسول اللہ میرا ایک عرض سنو، صاف صاف کھلے لفظاں تے میدان ہے، بہت بڑا جرم ہے، دوسرے دے حق دے اندر دخل اندازی دینا بہت بڑا جرم ہے، غیر محرم نال چھیڑ چھاڑ کرنا بہت بڑا جرم ہے، مگر نبی محترم صلی اللہ علیہ وسلم فرمانے چپ کر کے بیٹھ جا، جڑے او چپ کیتی کھلا تو کیوں حال حال کرتی ہوئی ہے، چپ کر۔ مگر وچے وچے اللہ کا پاک پیغمبر اپنے اللہ دے عجز و نیاز پیش کر رہا ہے، اللہ اس شخص دے ایمان دے ڈگ لگی ہے، داغ پائے گیا ہے، یہ برداشت نہیں کر سکیا، ورنہ ہزارہ لوگ ان گناہ تو گناہ کر دیں تے ہڑپ کر جاندے ہیں، کسی نو پتہ ہوئے تے دسے تو اے جرم کیتا ہے تاں وی دن مینوں قرآن دی پٹ پوے جو میں کیتا ہوں، مگر ایمان دی علامت ہے کہ جرم آ گیا ہے مگر جرم اپنا چھپایا نہیں، اپنا جرم کر کے جڑا چھپاندا ہے اس دے بے ایمان ہون دی علامت ہے، جڑا جرم کر کے تے اعلانیہ اپنے مالک دے دربار دے اندر جھکن دی کوشش کردا ہے یہ اودے ایماندار ہون دی علامت ہے۔ رسول کریم صلی اللہ علیہ وسلم پریشان ہے، نماز کا ٹائم ہو گیا، وہ روندا رہا ہے، نماز میں شریک ہو گیا ہے، نماز کا سلام پھریا ہے، رسول کریم فرما دے وہ کتنے گیا بندہ جڑا روندا راندا آیا ہے، وہ اس کے کھڑا ہو گیا، آخر لگا اللہ پاک فرما رہے ہیں، نبی کریم فرما دیں کہ خدا بندے قدوس میری طرف پیغام بھیجیا ہے کہ جڑا جرم کر کے آیا ہے سچے دل نال روندا آیا ہے، مزید انہوں تکلیف نہیں دینی، نماز با جماعت ادا کرنے نال پچھلا جرم میں معاف کر دیتا،
کتنے آسان قانون اور کسی پیغمبر دی امت نو نصیب نہیں ہوئے. 1000 سالہ 100 سالہ زندگی دے کرتوت ان بدکاریاں ہن پر فتن دور دے اندر بد کماشین بد چلنین بد عملین عیاشین غدارین مکارین عیارین سب کچھ ہے. مگر جدو بھی تابا جدو متوجہ ہو گیا اپنے مالک دی طرف اللہ دے پاک پیغمبر نو اللہ پاک نے نسخے عطا کیتے کہ تاب ہو دی جگہ تے ادو او تاب ہویا ہے ادو او تاب ہویا ہے. انی غفار لمن تاب. توجہ کرن دی دیر ہے اللہ دی طرف مغفرت نازل کرن دی دیر کوئی. ایڈے غفور تے اتنے کریم خدا دے دربار جرم کر کے معافیاں نہ منگنا واقعی اس آدمی جیسا کافر بھی خدا دی مخلوق کوئی جس نو اتنی سستی رحمت اللہ پاک دی ملے تے پھر اپنے جرماں کو باز نہیں آندا. جرم تو جرم کرتا جاندہ ہے توبہ نہیں کرتا بجائے توبہ دے الٹا ہو اس دے اتے پانی آب یاری کر رہے اپنے جرماں تے اپنی بد کرداریاں دی. بہت بڑا بد نصیب انسان ہے. بہرحال اللہ پاک نے انسان دی مغفرت واسطے دور محمد الرسول اللہ دے اندر جڑے قانون تے ضابطے نازل فرمائے وہ ایسے آسان ترین تے سہل ترین تے سوکھن کہ انسان دی محنت نہیں لگتی. گناہ کردیاں پھر بھی محنت کرنی پیندی ہے مگر معاف کراندیاں محنت نہیں کرنی. جتنی محنت انسان گناہ کرن تے کردا ہے اتنی محنت بھی معافی منگن تے نہیں لگتی. اتنے آسان قانون بیان. ہوں دوسرا رخ لو. جنہ لوگوں نے رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی نبوت تے رسالت نال ایمان لے آندا دائرہ ایمان تے اسلام وچ داخل ہو گئے اتنے البتہ محنت آئی. اتنی محنت کرنی پئی انہوں نے. اللہ جانتا ہے جی وہ محنت اج سانو کرنی پی جائے تو سڈے وچ ایک بندہ ہی ایماندار ثابت نہ ہو سکے. ازمائشہ تو ازمائشہ فتنے تو فتنے انقلاب تو انقلاب. دو فتنے تے ازمائشاں ایسا آئی اس دور دے اندر جس وچ اوے لوگ ہی کامیاب ہو گئے جنہوں ہاتھ لگے محمد الرسول اللہ دے. ساڈے تواڈے جہا کوئی جنا ہوندا تے کدوں کنا اسلام نو چھوڑ کے نس گیا. ایک آزمائش اس وقت آئیے جدو اسلام قبول کر رہے تے دوسری آزمائش اس وقت آئیے جدو محمد الرسول اللہ دے موت آئی. کٹھن مرحلے اسلام دے اندر ایسے گزرے کہ جتنا ہی مغفرت تے بخشش دا قانون اللہ نے آسان بنایا ہا اتنا ہی اسلام دے دائرے چ داخل ہو کے ایمان اپنے دی حفاظت کرنا مشکل ترین بنا دیتا انہاں لوگاں واسطے تاکہ آون والیاں نسلاں واسطے اے نمونہ عمل بن کے دکھائیں. کائنات آون والی نوں میں دس سکاں کہ لوگوں انج ہوندا ہے ایمان قبول کرن دے بعد ایمان دیاں چادراں دی حفاظت کرنا جویں محمد کریم دے شاگرداں نے حفاظت کی. اسلام وچ داخلہ لے رہے ہیں کہ ہر پاسے بھرمار فتنیاں دی تے مصیبتاں دی. لوگ مصیبتاں دیون والے تکلیفاں دین والے. ابو بکر صدیق آ رہا ہے عمر فاروق آ رہا ہے اپنی واری تے اپنے نمبر تے حضرت عثمان آ رہے ہیں. ہر شخص اپنے اپنے نمبر دے اتے اپنی قسمت دے تقاضے تے فیصلے دے مطابق وہ داخل ہونا چاہتا ہے اسلام وچ. مگر اگوں مصائب بلیات ازمائشاں کٹھن مرحلے قتل عام کشت و خون فتنے دی بھرماٹ گھبراہٹ دی بھرمار ہر پاسے انج معلوم ہوتا ہے چار چفیر. صرف اکیلا وجود صدیق اکبر دا ہے, کلا وجود عمر دا ہے, اکیلا وجود عثمان دا ہے, اکیلا وجود علی دا ہے, اکیلا وجود بلال دا ہے, اکیلا وجود خبیب دا ہے. تے چار چفیر 14 طبق دی کائنات انہاں نو حرف کرن واسطے تیار ہے. ساری دنیا بھی مخالف. تے پھر کمال ہے کہ تو اللہ پاک بھی اعلان کر دے
میرے پیغمبر جڑے آ رہے ہیں مطلب کسی مغالطے پہ آندے ہوئے انہاں نوں بھی آکھ دیو تسی آندے تے پئے ہو تے میں تانوں گھوٹ گھوٹ کے تے تہاڈا کچومر کٹ دینا ہے، تہاڈے اوتے اتنے مصائب نازل کرنے نے، دنیا بھی تانوں تکلیفاں دے گی تے میں بھی تانوں تکلیف دیاں گا۔ پجالے دا سودا ہے، جے پجدا پوندا ہے تے میرے محمد نال آؤ نہیں تے ہنے ہٹ جاؤ۔ ایمان نال دسو، ایک آدمی اپنے ایک مالک دے آسرے تے سہارے دے چلتا ہے کائنات دے سامنے، کائنات بھی مخالفت کر دیے تے جڑا خود بھیجن والا ہے جے آسرے تے بھروسے تے کام کر رہا ہے وہ بھی اتو اعلان کر کے آتا ہے وَلَنَبْلُوَنَّكُمْ والا بلے بلے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ دنیا 36 لاکھ نہیں 34 لاکھ دی آبادی آس پاس یہ جان لین واسطے تیار ہے، کس ابو بکر دا وجود مٹا دیو، عثمان دا وجود بولو اجے بولن دی اجازت ہے تو علی دا وجود مٹا دیو، سکا چاچا حضرت عثمان نو رسیاں نال جکڑ کے چنگڑی مار کے وجود دے اتے پت پکا کے گڑ دی اتے پلٹیندا ہے، مکوڑیاں تے بھٹھویاں دیاں کھڈاں تے ون کے بہیندا ہے، اتو چھمکا نال چمڑی اٹھڑیندا ہے عثمان دی۔ اللہ چپ کر کے بیٹھا ہے، اتو آواز آتی ہے والا نبلونکم بشیء، دنیا اسلام قبول کر دی، محمد کریم دے شاگرداں نے جن اسلام قبول کیتا ہے وہ نظیر تے مثال، اسے واسطے محمد کریم دے صحابہ دا ایمان معیار حق و باطل دا، جڑے لوگ معیار حق نہیں مندے انہاں نوں حق دے نزدیک بھی اللہ نہیں آن دینا۔ دنیا بھی ظلم کر رہی ہے، ستم دیاں بھٹیاں تپیاں ہوئیں، ابلدے شولیاں دے اتے لٹائے جا رہے ہیں، تپدے پتھراں تے لٹائے جا رہے ہیں، چھمکا مار مار کے کچی معصوم چمڑی نو ڈھیڑیا جا رہا ہے، سارا کچھ کیتا جا رہا ہے تے وقت انہاں نو ہکو بھروسہ آئی کہ وہ مالک تا ویٹھا پیا ہے۔ کون ویٹھا پیا ہے؟ وہ تا مہربانی کرے سی، مگر مالک دی نوں آواز آندی او میرا در یتیم محمد امین صلی اللہ تعالی علیہ وسلم انہاں نوں آکھ دے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ اے میرے پاک پیغمبر مر کا مت اے سمجھن یہ مکے والے دیاں طرفوں مصیبتیں وٹ جان چھٹ وئی سی، ہو سکتا ہے مصیبتاں مک ونجن او دے بعد کوئی خوشیاں نصیب ہو جاویں، سانو دھن تے دولت مل جاوے، اجڑے ہوئے ساڈے علاقے اللہ واپس کر دے، ساڈیاں جائیداداں اگے نالوں بھی زیادہ ہو جاویں، ساڈیاں اولاداں پہلے نالوں بھی باہر رونق ہو جاویں، ساڈیاں جاگیراں نو زیادہ رنگ لگ ونجے، ساڈیاں کلہوٹیاں وچ دانے اگے تو زیادہ آ جاویں، ساڈیاں بے روزگاریاں نو اللہ رنگ لا کے اتوں پکے پکائے کھانے نازل کر دے، مر کے دا ہنیا ہنیا ہے، خیال اگر آونا چاہے تا کڈ چھوڑ، چٹے رڑے تے ملن دی کوشش کرن، ساڈے کول کئی شے نہیں ہونی۔ وَلَنَبْلُوَنَّكُمْ
بشیء من الخوف، جو انہی اعتبار نام نے تا میری طرفوں قسمہ چاہ کے آنکھ میرا پیغمبر، میرا اللہ پیادا ہے والا نبلونکم، مینوں خدا ہون دی قسم ہے میں تانوں بھیچ کے تانوں جھتیڑے دکھاں دے کے بڑے بڑیاں مصیبتاں دیاں گنگور گھٹائیں چلا کے بڑے بڑے گھٹا ٹوپ چلا کے بڑے بڑیاں توپاں اپنی آسمانی مصیبت دیاں بھیج کے میں تانوں خوف ہی دیوانا ہے، میں تانوں بھوک بھی دیونی ہے، تواڈے پلے پلائے پتر بھی میں ٹردیاں دی جگ لائے لونی ہے، تواڈی اکھی دے سامنے معصوم بچیاں دیاں شرماں وچ نیزے مروا کے اتاں لٹکا لینا ہے، تواڈیاں معصوم دھیاں دے بازو کٹوا کے تیرے تے لٹا کے تپدے پتھراں نوں تے سینے دے کتا کے تواڈیاں چمڑیاں میں کھلا لونیاں، اس واسطے مار کے نو آکھ متا سمجھن جو دنیا چھڑا تکلیفاں پئی دیندی ہے، مینوں اللہ پاک ہون دی قسم ہے میں بھی انہاں دیاں کھلڑیاں لہا لونیاں نہیں، مار کے نو آکھ جے ادے اسلام لے آندے ہو ادے تے میں ایہو کچھ تواڈے نال کرنا ہے، جے تانوں سودا پجدا ہے تے ایمان قبول کرو ورنہ تہاڈا ساڈا سانگا نہیں رہ سکدا، ہن ول ونیو پچھا کوڑے رون نالوں چپ چنگی ہوندی۔ گل سمجھ آندی پئی سب تو کٹھن مرحلہ وہ جدو اسلام کی ابتدا چلی تو پھر سب تو مشکل مرحلہ آیا ہے جدو اسلام دی بنیاد تیار کرنے والا دنیا تو فوت ہویا ہے، موت آئی ہے، اللہ دے پاک پیغمبر ٹرن، یہ دو فتنے تے دو اضطراباں، دو پریشانیاں تے دو مصیبتاں ایسیاں ہیں جڑیاں اللہ تے اللہ دے رسول نے وج گج کے بیان کیتیاں اور امت دے ایمان دی ازمائش انہاں دو دتے پیدا ہوئی کہ کون یہ جے وقت ایمان محفوظ رکھ سکتا ہے تے کون نہیں رکھ سکتا۔ جہان ہل گیا ہے، انسان ہل گیا ہے، دل ہل گیا ہے، اللہ کا عرش بھی ہل گیا ہے انہاں دو فتنیاں تے دو انقلاباں۔ قسمت اللہ کوئی توڑ چڑھے، اللہ دے پاک پیغمبر سناندے اللہ پاک دا فرمان تے اعلان سن لو میرے ساتھیو، اسلام دے وچ تا آون دی کوشش کر رہے ہو پر اللہ پاک تا قسمہ چاہ کے آکھے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ، بھوک بھی دے تواڈے سانب کے رکھے ہوئے مال چنگے بھلے راتی رکھسو تے صبح سویرے بالکل چٹ ڈگر ہوئی سی، نقص من الاموال والانفس تے تواڈیاں جاناں ہی میں مکا دینیاں، والثمرات تے تواڈے جڑے باغ پھلے پھلے تواڈے کھیت پھلے پھلے ہوئے لے لہاندیاں ہوئیاں بوٹیاں سرسبز و شاداب باغ تواڈے کھیت تواڈے اناج تے غلے تواڈے فروٹ سارے دے سارے میں ختم کر دیونے ہی نے، نہ ادو کوئی تواڈا سجن رانا ہے نہ ادو کوئی سجن رانا ہے، مار کے تو پوچھے ایمان اللہ سودا پجدا ہے کہ بولو اے پجدا ہے کہ کوئی نہ، اللہ دے پاک پیغمبر جڑے ویلے آیت سنائیں صحابہ کرام اللہ اگے چیخا مار کے روندے آن بازے لوگ اگے تڑپ دے آن جو متا اللہ دا فیصلہ کوئی جلدی آ جاوے، جڑے ویلے اللہ پاک دے آسمان دے فیصلے دیاں دھمکیاں یہ سنی گئیاں، رونا بند کر دیتا ہے، ہنجو سٹڑیاں ختم کر دیتیاں، اس لے آدن اللہ دے پاک پیغمبر انا للہ و انا الیہ راجعون، اللہ پاک نو ساری طرفوں ہی دے چھوڑ اطلاع، اللہ سائیاں اے زمین تیری ہے، جویں پٹھے سیدھے حل واندے نہیں چلا لائے، جویں بلڈوزر مصیبتاں دے چلاونے نہیں چلا کے، اے تا تیرے نام تے اساں ویچ چکے آئے، سودا جو تھی گیا ہے، زمین اپنی پارنی تے چیرنی ہے، ساڈا تا کچھ نقصان نہیں، اسانو تا اے دل حسن عین دو وچوں ایک نیکی ضرور مل ونجنی ہے، دنیا نو آکھ دے کہ ظلم کرو آپ بھی شروع ہون، جڑا کچھ یا ہور تا کچھ نہیں، ساری جان لونی، اللہ پاک نو آکھ جے جان لون نال وی تو راضی تھی ونجے، ساڈیاں لکھاں جاناں قربان نہیں، جے کر جان کھن کے وقت وی راضی تھی ونجے، وقت وی سودا سانو سستا ہی، آکھ دے اللہ پاک نو، جڑے ویلے اللہ دے پاک پیغمبر دے اگے ایہو جیاں آوازاں اٹھیاں، ایہو جے اعلان ہوئے، اس ویلے اپنے اللہ پاک نو آکھے محمد رسول اللہ، اللہ پاک مار کے دے سینے تیار، انہاں دیاں جائیداداں تیار، انہاں دیاں اولاداں
عورتاں تیار ہیں، او دے ماں پیو تیار ہیں، او دے معصوم بچے کسن واسطے تیار ہیں، سارا کچھ تیار کیتی کھلے نہیں، جویں مرضیاں دی انہیں انہاں دے اوتے اوڑا مار، انہیں انہاں دے اوتے جھنجراں چلا، انہیں انہاں دے اوتے تیغاں چلوا، انہیں انہاں دے اوتے برچیاں چلوا، انہیں انہاں دیاں چپڑیاں ادھیڑ لائے۔ اللہ پاک مار کا ہٹن واسطے تیار کوئی نہیں ہوندے۔ اس ویلے اللہ پاک فرماندا ہے بشیر صابرین، ہوں میں اللہ دی طرفوں انہوں مبارک چا دے، انہوں مبارک دے کے وقت انہوں اعلان کر اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون۔ انہوں خوشخبری سنا، او میرے بندیو، او میرے ساتھیو، کہ تو انہی طرح نیتی کھلے ہو، انہی سینہ ٹھپی کھلے ہو، انہی اللہ دے امتحانہ دے اگے اپنی جان وچھائی کھلے ہو، اللہ پاک بھی مینوں آتا پیا ہے انہاں مارچے نو خوشخبری سنا، جے تساں انج نیتی کھلے ہو تے میں بھی ایک نیتی کھلاں کیڑی ہے صلوات من ربہم ورحمہ، انہاں دا مقام تے مرتبہ میں بھی اتنا بلند کر چھوڑیا میرا محمد، جتھے تیرے اوتے درود بھیجے سا تیرے صحابہ تے بھی درود نال بھیجے۔ کہیں سمجھ لگتی کہیں پیچھے آئی بائی شائی نہ کرے آئے وہ کا تھوڑا توجہ کرو، پہنچنا سے ہو موت بھی سراندی۔ لوگ کتنے ایسے آئے ازمائشاں ایسی آئی جتھے تیرا میرا کام اللہ جانتا ہے۔ تواڈے ساڈے وچوں اگر کوئی ہوندا نا اتنے بھاوے مولوی صاحب تے بھاوے کوئی پیر صاحب تاں چھکے چھٹ جاندے، اے انہاں بندیاں دا کم ہے جنہاں جمال محمد تے نظر ماری ہے۔ اللہ اللہ پاک جڑے ویلے فرمایا ہے اولئک علیہم صلوات، جڑے ویلے آیت سنی صحابہ کرام نے سارے غم مٹ گئے، ہتھوں دل سرے ہو گئے، رونق پکڑ گئے، آکھن لگے شکر ہے ایک جان جڑی ساڈی اپنی بھی نہیں، ساڈی کہندی ہے یہ جان دی ہوئی تو اسی کی تھی، حق تو یہ ہے کہ حق ادا نہ ہوا، اے جان دیتی اسے آپ، یہ جان اپنی جان دیتی ہوئی، یہ گھن کے یہ سودا ساڈے نال پکیندا ہے تے یارو جلدی کرو دے چھوڑو ساڈا گھاٹا اس وچ کوئی نہیں، اسے بھی دیتی ہوئی ہے، یہ اپنا مال ترکا اپنا دتا ہویا یہ گھن کے بھی دے ہمیشہ دی سلو کرنا چاہتا ہے اللہ پاک، کہ نال نال ہور بھی نہیں بلکہ اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون۔ اللہ دیاں رحمتاں بھی، اللہ دے درود بھی، اللہ دیاں تعریفاں بھی، ثناؤہ عند الملائکہ، جتھے اللہ پاک فرشتیاں نو اکٹھا کر کے اپنے محمد کریم دی تعریفاں کریندا ہے، آدا میرے محمد دی طور تے شہادت، میرے محمد دی رفتار تے شہادت، میرے محمد دے گفتار تے شہادت، میرے محمد دی اکھ تے شہادت، میرے محمد دے پسینے آئے تے شہادت، میرے محمد دے طور تے شہادت، میرے پیغمبر دے سمن تے شہادت، جتے اللہ پاک اپنے محمد رسول اللہ دیاں تعریفاں کریندا ہے، اوتھے محمد دے صحابہ کرام دا وی بھوگ نال جگتیندا ہے، آدا میرے محمد دے ابو بکر دی طور تے شہادت، میرے محمد دے عمر دے ویکھن تے شہادت، میرے محمد دے عثمان دے حیا تے شہادت، میرے محمد دے علی دے ولی ہون تے شہادت۔ اللہ پاک فرماندا ہے صلوات من ربہم ورحمہ، ایو جے بھیچے وچوں، ایو جے جھپیڑے وچوں، ایو جیاں بھٹیاں وچوں، ایو جیاں ولیتاں وچوں، ایو جیاں خواہشاں وچوں جڑے توڑ پار کر گئے میرے پیغمبر، ہن جے میں انہاں نو درود و سلام دے تحفے نہ دیواں تے سنگت لگی دا کوئی مزہ کوئی۔ اللہ اللہ، ہر پاسوں مصیبت، ہر انداز مصیبت، ویکھن تا مصیبت، ترن تا مصیبت، چلن تا مصیبت۔ عشق دی منڈی لگی کھلی ایک میدان کارزار لگا ہوا ہے مکے دے اندر، جہڑا ہی آندا ہے وہ رو رہا ہے، جہڑا ہی آندا ہے محمد کریم دی طرف وہی اپنے چمڑیاں چھلائی کھلوتا ہے، لوہے دیاں کبھیاں پیاں پھری دیاں، لوہے دیاں
تو تاج میاں جان بوجھ کے حرام کھاندا ہے، جان بوجھ کے محمد کریم دے ساتھیاں نو بکواس کریندا ہے، جان بوجھ کے وڈے پھپھر والا کافر جان بوجھ کے محمد کریم دی جماعت نو بک بک کر کے اپنی زندگی گزریندا ہے۔ او بھی دور آ جڑا محمد رسول اللہ دی اس جماعت دے اوتے آن کے گزریا ہے جتھے اللہ دے پاک پیغمبر بھی رو رو کے اللہ نو آدن اللہم ہذہ اصابۃ قلیلۃ، او میرا اللہ میری مٹھی بھر جماعت تو میرا رب جلیل ہے، نالے میرا دلیل ہے، مینوں بنایا تو اپنا خلیل ہے، میری جماعت قلیل ہے، نہ کر ذلیل ہے، تو میری دلیل ہے، اج لگا ہویا بدر دا منگیل ہے، جال پار دے سارے مقام او میرے اللہ پاکا صدیق اکبر آ کے موڈا پھد کے اٹھائندا ہے قد اللہ تعالی ربک یا رسول اللہ، اللہ دے پاک پیغمبر اج کیوں پہ وڈے جیجڑیاں تے منتا کرن دے ہو، اللہ پاک تانوں ذلیل نہیں کرن دیندا، اللہ پاک تانوں شرمسار نہیں کرن دیندا، اٹھے میرا پیغمبر سے اٹھا، اسا بھاویں تھوڑے بھی آئے تیرے توڑی دشمن کدے نہیں پہنچدا، جے توڑی صدیق دا بوڑا بھی رہ گیا محمد دے وال نو تکلیف کوئی نہیں دے۔ اللہ اللہ مجبور ہو کہ محمد رسول اللہ فرمانے تلکا دے تلکا یا صدیق، او صدیق اج وڑ چھڑ تھی گئی ہے تیری میری، غار دے اندر میں تینوں تسلیاں دتیاں ہن تے جہاد دے میدان وچ تو مینوں تسلیاں پیا دینا وڑ چھڑ ہو گئی۔ اللہ پاک دے پاک پیغمبر محمد رسول اللہ تے ایمان لے آونا اس دور دے اندر اللہ پاک نے تائیں محمد دی صحبت واسطے انہاں نو چنیا ہے، اختار اللہ لے صحبت محمد دی صحبت واسطے انہاں بندیاں نو چنیا ہے جڑے لوہے دے تنان پر جنہاں دے ایمان تے جانا لوہے تو بھی زیادہ سخت ہیں، لوہے دیاں کٹیاں تا گھس ویندیاں، تلواراں تا گھس تے ٹوٹ گئیاں، لاٹھیاں تا ٹوٹ گئیاں، پتھر تا گھس گئے، مگر محمد کریم دی سنگت تے صحبت وچ بیٹھن والے لوگاں دے ایماناں نو داغ تے عیب تے ڈگ نہیں لگا۔ اللہ اللہ ایمان تا ایمان رہ گیا، تینوں سانو تا انہاں دے پیچھے جان دیونی پوے تاں ہی تیار ہے تیار ہے۔ جلے سندا وقت آ گیا جہاد دا، آجا میں ٹکر تو کھا دیا روٹی کھا کے ون یہی منہ دکھائی تھی دیہڑے قیامت دے خدا دے دربار جے مسلمان ہاں کمال تو ہم جڑے این بھٹی دے وچ کھلے، ایک اٹھ دا منہ اس پاسے کیتا گیا ہے، ایک اٹھ دا منہ اس پاسے کیتا گیا ہے، ایک اٹھ دے پٹ نال مائی دا ایک پیر بدھا گیا ہے، دو اٹھ دے پٹ نال مائی دا دوا پیر بدھا گیا ہے۔ ابو جہل خنجر لائے کے سامنے آیا کھلائے آ کے آتا ہے او سمیہ سوچ گن تیرا کیڑا اشر ہوندا پیا ہے، میں اس چھوٹے سے اٹھ نو ادے چمک چا مارنی، اس اونٹ نو ادے چمک چا مارنی، انہاں ادے بھجنا ہی اس ادے بھجنا ہی، تیرا وجود ویکھ لائے دو پھاڑیاں چری ونجنا ہے، ہوش کر محمد کولوں تینوں کیڑی چیز ملنی ہے، محمد کریم کو دولت کوئی نہیں، 12 دن تڑیو دے اپنے چولہے چ بھا نہیں ملدی، تیرا ٹاکیاں چمڑے دیاں دے اپنے کرتے نال لگی ہوئی تے کھارے والی جتیاں کوئی نہیں، دری در دے خسے کوئی نہیں، پگر سر تے کوئی نہیں، اللہ دے پاک پیغمبر اس وقت ہی ہو جائے معذور تے مجبور تسا کہڑی دولت تے دھن دے تے لٹ پٹ گھٹی کھلے ہو، حیا کر تے ہوش کر، او ابو چپ کر کے سن کے جواب دیندی ہو نا مرادا تیریاں نظراں اُتے اُتے ودیاں ساڈیاں نظراں وچ پار پہنچ گئیاں، تو تا نہ میری جان دا خطرہ ہے مینوں ایمان دا خطرہ ہے، لکھاں جاناں لگیاں ہوئیاں پر ایمان تا منڈیاں تو وکدے ہو کدوں نہیں ملدے ہوندے، جاناں تا وٹ مل ویندیاں، ایک جان نہیں تے دوئی جان آ گئی، مگر ایمان کدی وکدے بازاراں چ نہیں لبدے، ایو جیا ترکا خون لگدے جاناں لگدیاں مقام لگدے جائیداداں لگدیاں جاگیراں لگدیاں ڈالر تے شاہیاں لگ ونجن سارے 14 طبق لگ ونجن، ایک جان بچ ونجے، جان دے نہ بچے تے ایمان بچ ونجے، ایمان بچ ونجے پورا جہان دیون واسطے تیار آ، او گوادا ہے اجڑ توڑی دکھا جو کچھ نہیں مصیبت دا پے تاں کھلی تو ڈکار تے چاک مرے نہیں، اللہ دے پاک پیغمبر دے من
سنن والی آتی ہے ان میری گلاں تے تینوں اعتبار نہیں آونا اللہ دی لعنت پوی اپنا کر گزر فق دے مان تکال تیرے کولو وچ دیونا ہی دے چھوڑ میری نظراں توڑ توڑی پہنچیاں کھلیاں اگا انما تقوی هذه الحیات الدنیا یا دنیا دی حیاتی ہے اے اجڑی مک ونجنی ہے بسترے تے مک ونجنی ہے نرم و گداز پہلیاں تے مک ونجنی ہے تے نال میدان جہاد تے مک ونجنی ہے میں آکھیا میری مک تے ونجنی ہے مکے تا اس مقام تے مکے جتھے اتو جاتی پا کے ویکھن والی رحمت ہوے اللہ پاک اللہ مار دیتی ہے چمکا ایک کوٹھ انج بھج وگیا ہے کنج مائی دے وجود دو بھاگ چری گیا جے تھوڑی روح بچ رہا تھوڑی ایہو آواز آندی رہی اللہ اکبر لا الہ کون اس بنتی ٹھٹھ چ ورگا ہے اج جڑے محمد کریم دے جماعتیاں نو بھوک دین ویکھو آگے پیچھے پلیت مگر پدر پلیت دھوپ چھائی چ پلیت ہر انداز نجس تے پلیت مگر محمد کریم واسطے اللہ نے جماعت اور چنی تے پسند کیتی جس جماعت دیاں 13 دیاں قسماں بھی اللہ پاک نے آپ کھا دیاں قرآن پاک تا اللہ پاک فرماندا ہے توجہ ہے نفری تھوڑی ہے تعداد تھوڑی ہے مگر لوگو میں خدا نو بھی اس ویلے میری رحمت نو ہی سرور آیا ہے جڑے 12 دن دے بھوکے معصوم بچے پچھوں بھوکے روندے چھوڑ کے محمد دی آواز تے لبیک آ کے چڑھ ویندے گھوڑیاں تے چڑھ کے جہاد کرن جا رہے ہیں والہاد یا ذبحن والموریات قدحن والمغیرات صبحن اللہ فاثرن به نقن فوسطن به جمع او میرے پاک پیغمبر تو پتہ نہیں خیال کریں خیال کیتا یا نہیں کیتا میں ڈاڈا دکھا ہے اس ویلے تیرے پیٹ دے بھکھیلیاں جواناں نو جڑے گھوڑیاں دیاں کنڈاں تے چڑھے ویندے گھوڑے کنڈو لانے زینا کہیں نہیں کاٹھیاں کوئی نہیں تل جوگا بھی کپڑا مار کے کولو کوئی نہیں او سواریاں تے چڑھے ویندے بھوک بھی نال پچھو چیک دے ہوئے بچے بھی اپنے چھوڑ کے لگے گئے پچھو روندیاں ہوئیاں بیویاں اپنی چھوڑ کے لگے گئے معصوم بچیاں دیاں چرچراٹاں چلاٹ نکلے ہوئے آپ ہی چھوڑ کے گئے اس ویلے دیکھیا میرا پیغمبر جڑے ویلے میں انہاں نو دیکھ رہا بھوکے وجود نال جڑے ویلے گھوڑیاں تے چڑھدے ویندے ہن آپاں تے تذکرے ویندے کریندے ہن تینوں تا پتہ کوئی نہیں تو آرڈر دتا جو وگ ونجو تیرے حکم تے اگوں مجال بھی نہیں انہاں دی تے اگے سر چھک ونجے نا اے مینوں پتہ ہی فل مور یا تے قدان ویندے تھنے ویندے ہن حالانکہ موت دے میدان وچ پے ویندے مگر وہ اتنے اڈیاں مار کے اپنے گھوڑیاں نو انج بھجائی ویندے انہاں دی ٹاپاں دے وچوں چمکار پہ نکل دے پکیاں زمیناں تے جلے پور لگ دے شولے وچوں پہ اٹھیندے فالموریات قدر والمغیرات صبح صبح سویرے بن کے انہاں مشرکاں تے قبر چٹاں دیاں وستیاں دے اوتے لوٹ مارن واسطے جا رہے ہیں حملہ کرن واسطے جا رہے ہیں او میرا پیغمبر جڑے ویلے جنگ شروع ہو گئی ہے تو کوئی نہ ویکھن والا میں ویکھدا کلام تیرے ساتھیاں نو چپ کر کے ویکھ رہا بابا سچ نبی جمع انہاں دے کول ہتھیار بھی کوئی نال کئی تلواراں دے تونڈان اگوں بڑیاں بڑیاں منجنیکن اگوں تلوار اگوں لشکر جرار اگوں سارا کچھ پیا ہے پر بابا سچ نبی جمع اپنے گھوڑیاں نو اڈیاں مار کے دشمن دی اس فوج دے 8ویں چالے چ ون کے کھلوندے ہن بابا سچ نبی جمع اللہ فاثرن به نقا توجہ ہے فاثرن به جڑے ویلے بھج دل ون کے گھمسان دی جنگ شروع ہوندی ہے اثرن به نقا جڑی دھوڑ نہ دے گھوڑیاں دیاں ٹاپاں نال بھردی ہے اس دھوڑ دے نا تو ہی قربان کر ساری دنیا دیاں فوجاں اثرن به نقا دھوڑ دیے بھکھے ہیں پیٹ دی روح چلے ہوئے گھراں وچوں لٹے ہوئے وطناں دی روح کٹھے ہوئے پتراں دی روح پٹے ہوئے اپنے سارے جائیداد وچوں سارا کچھ ختم ہو گیا ہے مگر وقت بھی انج کر کے اڈیاں گھوڑے نو مرندے معلوم ہوندا انہاں نو اپنی زندگی دا تما کوئی نہیں کہ کوئی پوچھے آ جو کیویں آئے ودے ہو اگوں جواب دیندے ہن اخراج العباد من عبادت العباد الہ عبادت رب العباد او یارو اسا بھکھے نہیں آئے گل چولے ہی کوئی
کوئی نہیں، کپڑے بھی پھٹے ہوئے ہیں، وطنوں بے وطن ہی آئے، جے کوئی پوچھے تو کہ پائے گیا ہے کیوں نکلے وے ہو، ایکو جواب دینے آئے اسا دنیا دے اندر ایو جہا بندہ کوئی نہیں ران دیونا جیڑا کہے بندے دی عبادت کرے، عبادت دے لائق اللہ ہے، اسا انج تھے یار دی کڈ سجان کے اپنی جاناں برباد کر۔ اللہ اثر نہ بھی نقان دھوڑ ابھر دیے، یہی میرا محمد مینو دھوڑ پیاری لگتی ہے۔ یہ تو انہوں گھوڑیاں دیا قسم اللہ چاہیے کہ جہے گھوڑیاں دیا کنڈا تے چڑھے بیٹھے پتہ نہیں شان انہوں کا کتنا سی۔ یہ تو صرف گھوڑیاں دیا ٹاپن، موحدین تے مجاہدین توحید دی اشاعت کرن والے، اشاعت توحید و سنت، محمد دی سنت اور اللہ دی توحید دی اشاعت کرنے والے دے گھوڑیاں دیا ٹاپاں دا مقام ہے، خدا جانے انہوں دی کنڈ تے بیٹھن والے مجاہدین کا کتنا مقام۔ اللہ اللہ او ازمائشاں آئیاں جس دی مثال کے نظیر نہیں ملتی۔ ایک ازمائش اسلام قبول کرنے والوں صرف یہ کچھ نہیں لا الہ تیری میری کار کو بندہ کھڈا پڑیا چا تو کہ مشہور ہو گیا کلمہ گو مسلمان، کہ زنا کرے تائیں کلمہ گو مسلمان، چوری کرے تائیں کلمہ، یہ کلمے دی گو بتی ہوئی ہے نا جڑی ایڈی مضبوط ہے کہ نہیں ٹوٹ دی، کلمے والوں بکواس کرے تائیں کلمہ گو مسلمان، جتنے جرم کر کے کوئی آوے مولوی کو فتوا لانے کر کرے نا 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 یار آخر کلمہ گو تھا۔ انہوں نے اج بھی دیکھ لیا کرو، قرآن دی نص قطعی دے خلاف کرے سن، رسول پاک دی حدیث دے خلاف کریں، اپنا کردار پھیرا بنانے، کوئی آخے نا ایسا کافر ہے یا مشرک، نا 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 یار یہ کلمہ اگو آخو نا گو، یہ اگو جڑی یہ لئی کھلی او گو نن او کلمہ پرو ہن، اپنے وجود دے انگ انگ پرویا ہے کلمہ، لو لو وچ کھپایا ہے کلمہ، ایک انگے انگے دے وچ ٹھسایا ہے کلمہ، اج کر کے چھکایا ہے کہ خدا آپ بھی سیدھے چلن تے خدا نال شریک کرن والےاں نو برداشت ہی تے ایدا تا موقع لگے تے توحیدیاں دے خلاف مشرکاں نال گٹھ جوڑ کریندا ہے کہ نہیں کریندا؟ اجنا دا کافر ہندوستان دا دن اے نہیں بے ایمان، یہ اجنی کلمے گو مسلمان ہے۔ ہاں جی سب تو پہلا مرحلہ جدا اسلام دی ابتدا ہوئی، جو اسلام آیا وہ مصیبتاں دیا بھٹیاں چوں سلگ سلگ کے تڑپ تڑپ کے بلہک بلہک کے سسک سسک کے زندہ ہویا، عشق دی بھٹی دے اندر کندن ہو کے نکلیا، جس واسطے اللہ فرمایا ان آمنو بمثل ما آمنتم بہ فقد اہتدوا۔ او سنو میرے محمد دے ساتھیو، اج دے بعد قانون تھی گیا، جیڑا کوئی قانون چنگا سمجھے سی انہاں دا ایمان قبول کرے سا، جے تواڈے نال کوئی ویر رکھی کتے طرح بھونک کے مر تا سکدا ہے، ایمان کدے بھی نصیب نہ ہو۔ اللہ کرے محمد کریم دے ہر صحابی تے ساتھی نال ہر مسلمان نو محبت پیدا۔ دوسرا مرحلہ آزمائش دا اس وقت آیا ہے جدو محمد الرسول اللہ کی وفات ہوئی، بلے بلے بجھے تیر لگے، اتنے مسائل کہ پچھلیاں مصیبتیں بھول گئی صحابہ کرام، آخر ہائے اوے مصیبتاں دوئی واری آ ونجن ہاں پر محمد کریم دی جدائی گوارا نہ ہو۔ اتھے بھی ایمان دا امتحان ہاں، اتھے بھی ایمان دا امتحان ہاں، اتھے ظاہری وجود تے ہاں، اتھے روح تے حملہ ہویا، اتھے جسم تے حملہ ہوندا ہاں، پہلو جسم پیڑ ہوندا تے پھر روح پیڑ ہوندا۔ محمد دی وفات تے موت دے ویلے کھڈیو حملہ تے تیر بھی روح تے لگا، روح دکھے، روح مجھی گئے، روح اداس ہو گئے، روح خفت چ گئے، روح غصے چ گئے، روح بے ہوشیاں چ گئے، جسماں دے اوتے چھالے ہو گئے، مصیبتاں دے پرنالے وہ پئے، حتیٰ کہ محمد کریم دے بہت نیڑے رہن والے صحابہ کرام بھی انہوں نے بھی منیا اس بات نو بھی اللہ پاک نہ بچائندا تے ساڈا ایمان اتھے کدے بچ نہ سکتا۔ اللہ مگر بے دین لوگوں نے دوہاں مرحلے نو وجا دیتا ہے۔ پہلا مرحلہ جڑا ہا اس نو بھی بگاڑن دی کوشش کی، صحابہ تے اعتراض، آل رسول تے اعتراض، ازواج رسول تے اعتراض،
صوفی صاحب دی مار کھتی ہے ہر قسم دے اعتراض کیتے ہیں کسی نہ کسی انداز نال انہاں نو بدنام کرو. دوسرا مرحلہ محمد کریم دی وفات دا جتھے صحابہ کرام او کشتہ ہو کے بچھی چ کندر ہو کے نکلے اتھے انہاں دی آزمائش آئی اتھے انہاں دا امتحان ہا اتھے انہاں دا پوشیدہ امتحان ہا کہ ساری برکات تے خیرات جس شخص دے ذریعے تانوں نصیب ہوئیے اج ہزاراں من مٹی دے تلے دفن کیتا جائے گا اور فرض دفن کرنا فرض کفن دینا فرض دفن کرنا فرض جنازہ پڑھنا فرض تعزیت کرنا اج پوری دنیا دے منہ تو لکایا چھپایا جا رہا ہے. اس جیسا مقام اس جیسا اندو اس جیسی مصیبت اس جیسا فتنہ اس جیسا اضطراب اس آزمائش کا اس وقت آیا ہے جدو محمد الرسول اللہ کی وفات ہوئی. بلے بلے بجھے تیر لگے اتنے مسائل کہ پچھلیاں مصیبتیں کھول گئی صحابہ کرام آخر ہائے اوے مصیبتیں دوئی واری آ ونجن ہاں پر محمد کریم دی جدائی گوارا نہ ہو. اتھے بھی ایمان دا امتحان ہاں اتھے بھی ایمان دا امتحان ہاں اتھے ظاہری وجود تے ہاں اتھے روح تے حملہ ہویا اتھے جسم تے حملہ ہوندا ہاں پہلو جسم پیڑ ہوندا تے پھر روح پیڑ ہوندا. محمد دی وفات تے موت دے ویلے کھدے حملہ تے پیڑ بھی روح تے لگا. روح دکھے روح مٹھی گئے روح اداس ہو گئے روح خفت چ آ گئے روح غصے چ آ گئے روح بے ہوشیاں چ آ گئے جسم دے اوتے چھالے ہو گئے مصیبتاں دے پرنالے وہ پئے حتیٰ کہ محمد کریم دے بہت نیڑے رہن والے صحابہ کرام بھی انہوں نے بھی منیا اس بات نو کہ اللہ پاک نہ بچائندا کہ ساڈا ایمان اتھے کدے بچ نہ سکتا. اللہ مگر بے دین لوگوں نے دوہاں مرحلے نو وجا دیتا. پہلا مرحلہ جڑا ہے اس نو بھی بگاڑن دی کوشش کیتی صحابہ تے اعتراض آل رسول تے اعتراض ازواج رسول تے اعتراض صوفی صاحب دی مار کھتی ہے ہر قسم دے اعتراض کیتے نے کسی نہ کسی انداز نال انہاں نو بدنام کرو. دوسرا مرحلہ محمد کریم دی وفات دا جتھے صحابہ کرام او کشتہ ہو کے بچھی چ کندر ہو کے نکلے اتھے انہاں دی آزمائش آئی اتھے انہاں دا امتحان ہا اتھے انہاں دا پوشیدہ امتحان ہا کہ ساری برکات تے خیرات جس شخص کے ذریعے تانوں نصیب ہوئیے اج ہزاراں من مٹی دے تلے دفن کیتا جائے گا اور فرض دفن کرنا فرض کفن دینا فرض دفن کرنا فرض جنازہ پڑھنا فرض تعزیت کرنا آج جو پوری دنیا کے منہ تو لکایا چھپایا جا رہا ہے. اس جیسا مقام اس جیسا اندو اس جیسی مصیبت اس جیسا فتنہ اس جیسا اضطراب اس جیسا انقلاب اور کوئی نہیں. اتھے تا ساری برکات دا مرکز دنیا تو چاہ رہا ہے اتھے تا اللہ دے ہر انعام دا منبع دنیا تو جا رہا ہے اتھے تا اللہ دے پیغام اللہ دیا تسلیاں اللہ دیا تجلیاں اللہ دیا تعلیاں اللہ دے کمال اللہ دے جمال اللہ دی حداقت اللہ دی نزاکت اللہ دی فضالت اللہ دی ریاضت اللہ دا مقام اللہ دا منصب اللہ دا جلال اللہ دی شوکت اللہ دی صدارت اللہ دی قوت دے پیغام دسن والا محمد ہمیشہ واسطے دنیا تو منہ رکا رہا ہے. اللہ دے پاک پیغمبر نو اللہ پاک نے فوج ایسی دیتی کہ سب کچھ برداشت کر گئے مگر ایمان متزلزل نہ ہو سکے. اندازہ تو لگاؤ کہ حال ہو گیا مار کے موت ہوئی پئی وفات بولو منیندے ہو اچھا درود شریف پڑھو. دونوں مرحلے بہت کٹھن ادو وفات ہو گئی حضرت عمر اٹھ کھڑا وہ دن میرا دل ہی نہیں گوارا کردا جو محمد کریم تیری بولو بخاری شریف حدیث ہے قسم چاہتا ہے واللہ مینو خدا دی قسم ہے میرا دل منیندا ہی نہیں کہ ایسا جیندے ہوا ہے تو محمد تے کیا ونی دل بھی نہیں من ایسا کیا کہنے کا من قال ان محمدا ماتا فاضربوه کا جڑا بندہ اکسی
محمد جی فوت ہو گئے. اضربو بولو انہوں کا میں وہی گردن مار دیاں گا. تلوار ہوے عمر دے ہاتھ وچ. عمر او جیڑیاں گرجاں تے چمکاں تے اللہ دا قرآن بھی عاشق, اللہ دا آسمان بھی عاشق, جندی زبان دے ہلن تے اللہ دا عرش بھی ہل پوے, جنوں سامنے کھلار کے محمد کریم آکھے انت لسان من اللہ, او اللہ دی جب کائی تیری زبان. جہلے تو زمین تو ہلینا ہے عرش برین تو اللہ قرآن ہلا دینا ہے. چوتھی مقام ایسے جتھے حضرت عمر دی زبان زمین تے ہلی, اتو عرش جنان اللہ پاک نے قرآن بھیج کے ہلا دیتا ہے. جنگیاں تسجنگیاں گلاں کوڑیاں اللہ ہی نہیں ہون دیندا. او عمر اتنی مصیبت لگی ہے, اتنا دھچکا لگا ہے, اتنا دڑکا آیا ہے, اتنا روح دے تے سٹ لگی ہے جو آتا ہے اللہ دی قسم میرا تے ارادہ بھی جو آئی جو محمد کریم ساتھوں پہلے کدے موت نہیں آندی. یہی رسول اللہ یودو رونا میں تے قسم چاہ کے آتا مینو اللہ دی قسم ہے میرا ارادہ تے یو آئی کہ یہی سو آخو جیندہ راسی کون محمد رسول اللہ جیندہ راسی تے کہلے فوت سی یود بیرونا جڑے اسا سارے مر ویسائیں اپنے ہتھاں نال سانو پور تے دفنا گھن سی تاں موت آئی تا سی, ورنہ میرا تا دل بھی نہیں منیندا کہ ساڈے اسا جیندے ہوئیے تے اللہ پاک جدائی پا دے ساڈے تے محمد وچ. ایک اللہ دی قسم ہے بالکل نہیں واللہ اللہ دی قسم ہے میرے دل وچ یا گل آئی پئی. اس واسطے کھلو گئے تلوار لے کے آکھیں لگے اے موت نہیں ہے اتو اتو دی وشی معلوم ہوندی ہے. ہو سکدا ہے روحانی میرا ہویا ہوئے آپ نیند وچ پئے ہون تے روح بیشتے بری نے ٹر گیا ہوئے. اے کیویں ہو سکدا ہے اساں جیندے ودے ہوئے اجر توڑی منافقاں دے نال نبٹنا باقی ہے, اجر توڑی ظالماں فلاویاں نال نبٹنا تے ہوئے اللہ دے پاک پیغمبر فوت ہو ونجے. اے گل طبیعت نہیں گوارا کردی. من قال ان محمدن قد ماتا فقد اضربونو کا, جڑا بندہ آکھے محمد مر گئے محمد دے اوتے موت آ گئی ہے تساں پھر کیا کرو صلی اللہ علیہ وسلم محمد دے اوتے موت آ گئی ہے محمد دے اوتے وفات آ گئی ہے اضربونو کا میں اودی گردن مار دیاں گا. سورے صحابہ کرام پچھڑے بیٹھے ہیں تلوار لہرا لے آئے جبیں پہ بل ہے نگاہ شوق آستین چڑی خدا خیر کرے قاتل کو اضطراب ہے آج کمبدا بھی نال کھلائے سرخ اکھی بھی نال ہو گئی رڈ جین بھی اتنا اٹھے رہا ہے خون بھی چہرے تے ٹپکدا پیا ہے کندھار دے انار والیاں حیتاں بڑیاں کھلیاں رخساراں تے تلوار ہاتھ دے اندر ہے ہاتھ لہراندا پیا ہے جویں کوئی کہنو الٹیمیٹم تے وارننگ چیلنج دیندا ہے آ اٹھی تا صحیح بلا زارا سر تا کٹ جڑا تھا جو محمد مر گیا ہے میں اودی دن بھلا رہن دینا کہ نہیں. سارے دے سارے صحابہ کرام چپ کر کے بیٹھن سوچیندے بیٹھن ہو سکدا ہے ہنیا ہوش ٹھکانے تے آ ونجے مگر جواب کوئی نہیں پہ دیندا تاں جو صدیق اکبر مقام صلح کولوں اپنے کھیت نو پھیرا مارن گیا محمد کریم اجازت دتی آئی ون تک کھیتی دا تا پتہ کر رہا ادو پلو اپنے کھیت نو پھیرا مارن گیا محمد کریم اجازت دتی آئی ون تک کھیتی دا تا پتہ کر رہا ادو پھیرا مار کے اپنی دھوک تو آندے پین واپس آندے تاں جو مائی صاحب آیا کیا جلدی ون ابا جی جلدی ون جلدی آ اتنے تو بڑا رفڑ پیا کھلوتا ہی محمد رسول اللہ کا چہتا ساتھی صدیق اکبر چلا آیا ہے پھر وہ چٹی چادر دے اندر لپیٹے ہوئے محمد رسول اللہ تو آ کے چادر لہا کے متھے تو بوسا دے کے آدھا تحین و میتا وہ میرا محمد کریم تو جیندیاں بھی پا کے جے ہن موت آ گئی ہے تاں بھی پا کے پلیتیاں تے نجاستاں تے تیرے نیڑے ہی نہیں آ سکدیاں پر موت ہی ہو جائیے ان اللہ
ان الموت التي قد كتبها الله لك فقد متها، پر موت کو تو کوئی چھٹ بھی نہیں سکتا. تو جیندی پا کے، تو مویا ہی پا کے، سارا کچھ پا کے، مگر موت ہی ہو جائیے. پاکا تیری آ ویندی ہے، چھوٹیاں تیری آ ویندی ہے. او موت جڑی اللہ ہر بندے واسطے لکھی ہوئی ہے، دو دو باری کہے نہیں مرنا ہوندا، وہ موت تیرے تے آ گئی ہے. ہن قیامت توڑی تو موت چلانا ہے، نہ زندگی دوبارہ آونی تے نہ دوبارہ موت آونی ہے. ان اللہ لا یجمع علیک موتتین، دو موتاں تیرے تے جمع نہیں ہوندیاں. اے گلاں کر کے حضرت ابو عمر ابن الخطاب نو پتہ ہی کوئی نہیں جو کوئی گلاں کریندا کھلا ہے کہ نہیں. اٹھے اعلان کر کے آندا ہے، دنیا نو پتہ لگ ویندا ہے. حضرت صدیق اکبر، جڑے صدیق اکبر دی سرحد نبوت دے نال لگدی ہے، نبی جاتی پائے تے صدیق دی جھگی تے نظر ویندیاں. جے صدیق جاتی پائے تے محمد کریم دے جھگے تے نظر ویندی ہے. انہاں دے وچ کیڑی دی جسری کوئی نہیں، ایک نال دعا نہیں چھڑدا. او جڑیاں گلاں تے تقریراں کھلا کریندا ہے او کدے سٹن سٹ گٹن دیاں نہیں. اس واسطے نتیجہ کہ نکلدا ہے آندے حضرت عمر اپنی تبلیغ کر رہے ہیں، من قال ان محمد قد مات ضربونوں کا. حضرت صدیق اکبر آ کے دین ایھا رجل، اللہ رسول کا ٹھہر ونجو بندہ، ہوش کر، ذلیل نہ بن. اسلام تو پہلے اور میاں جے تے تیرا مقام کفر دے اندر آئی، اس دل تا بڑا بہادر ہونا ہے کہ ہن اسلام لے آیا ہے. ایڈا کمزور ہویا کھلا ہے جو موت جئی چیز دا انکار کھلا کرنا ہے. اے موت ہی ہو جائیے، ایو تا بندے تے خدا دے اندر فرق ہے. او دے نیڑے موت نہیں آ سکدی، سوا اللہ دے ہور کوئی موت کولو بچ نہیں سکدا. اے کڑیاں پھٹیاں گلاں کرنا ہے. اللہ رسل کا ایھا رجل، خیال کر عمر، خیال کر. مگر عمر نو پتہ کوئی نہیں تے لگدا. حضرت ابو بکر صدیق کھلو کے آدا ہے ما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات اللہ افإن مات او قتل انقلبتم على عقبيه فلن يضر الله شيئا. اللہ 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 دا پاک پیغمبر دا ساتھی آتا ہے. او لوگو اللہ پاک دے پیغمبر نو پیغمبر سمجھو، خدا نہ سمجھو. جی عمر دی گلاں وچ معلوم تے ہوندا ہے اے تا او کلمے کھلا بولیندا ہے جنے خدا سمجھن والے بولندے. اینو چاہیدا ہے کہ محمد نو محمد سمجھے. اللہ پاک دا قرآن وچ آکھیا ہے محمد کوئی خدا نہیں، یا خدا دے نور وچ نور نہیں جدا ہویا، یا اللہ نال وعدہ نہیں ہویا. اللہ اے نہیں آکھیا جو میں جیندا رہا تے تیرے تے موت نہ سی. نہیں نہیں او لوگو ان محمدن قد ماتا. محمد کیا ہو گیا ہے؟ ماتا. بولو کیا تھی گیا ہے؟ مات دا معنی فوت ہوندا ہے کہ موت ہوندا ہے؟ ان محمدن قد ماتا. دیکھیا دیکھیا اردو عزت اتنی محمد دی، جان دے رہا ہے مگر محمد نالوں پیچھا ہٹنا. مگر جتھے خدا دی توحید دا معاملہ ہے اتنے لفظ کیڑا کرنا کر کے بولے. ان محمدن قد ماتا، موت آ گئی ہے محمد تے. آیات تو آیات پہ پڑھتا ہے، تلاوت تو تلاوت کی جاتا ہے تا جو حضرت عمر دی لوگاں توجہ ہٹا کی صدیق اکبر در توجہ تھی گئی. حضرت عمر جڑے ویلے ویکھیا لوگ تم ادھر بیٹھے ہی نہیں پئے، اس ویلے انہاں بھی ویکھیا ادو آواز کیڑی پئی آندی ہے. ویکھیا تو وہ کھلوتا ہے جیندے سر دے اوتے ہاتھ رکھ کے، جیندے موٹیاں تے ہاتھ رکھ کے محمد ٹردا ہوندا. صدیق اکبر جینوں محمد کریم آتا او میری سجی اکھو صدیقا، او تو میرا سجا بازو ہے صدیق. مینوں اللہ دی قسم ہے اللہ پاک جے وہی نازل نہ کرے جڑے کام وچ مشورہ تیتھوں نہ لواں میں محمد نوں تسلی نہیں. صدیق اکبر دی تقریر سنی، جے سنی تو یقین ہو گیا میرا دے بھار چھائے پیا. کون کھلو نہیں سکیا. ساڈے ارادے تک جان مگر اس اللہ اکبر دے ارادے ہو رہے، ساڈے ارادے نال کچھ نہیں بنتا. اللہ رحمت صدیق تے جے اے آیات تلاوت نہ کردا تے مینوں تو خیال ہی کوئی نہیں جو اے آیات قرآن وچ نازل ہوئی ان کے کوئی. اللہ پاک نے پاک پیغمبر فرمایا انا بننا علیہ صحبتن و مالل ابو بکر. او لوگو ساری کائنات چوں بڑا احسان میرے اوتے جے کر تیرے احسان دا بدلہ میں نہیں لہا سکیا. او ایک ہے بندے دا او ابو بکر صدیق دا احسان ہے. میں تو بڑا زور لایا ہے موقع فات ہو گئی میرے کولو احسان دے بدلے نہیں دے پائے. دن قیامت دا ہونا ہے اللہ پاک چھڈ کے آسی او صدیق اکبر آ میرے محمد تے جڑے احسان کیتے ہوئے نہیں میرا
محمد تو نہیں لا سکیا، میں تینوں لپاں بھر بھر کے دینا تاکہ بدلہ پورا ہو۔ اللہ صدیق اکبر تبلیغ کی دسیا ہے، رحمت کا بدل بن کے دسیا ہے، کائنات نو دسیا ہے۔ اس ویلے حضرت عمر دل چ رچیا ہے، پھر کدوے دیارے ممبر تے چڑھ کے اللہ دا بندہ ہی وجیا ہے۔ حضرت عمر آفادا ہے فارس تو انہو قد ماتا، اللہ تھلا کرے ابو بکر دا مینوں جاندے ہوئے نو بچا لیا سو، مینوں ہوش بھی کوئی نہیں، میرا اوپر تے خیال بھی کوئی نہیں، اللہ مہربانی کرے ابو بکر تے اج تے میرے اوتے بڑا احسان کیتا ہے اللہ، محمد تے بھی احسان آن، صدیق اکبر دے محمد کریم دے عمر بھی منیندا پیا ہے، اے دا بڑا احسان ہے، جے اے اج تبلیغ نہ کرے دا تے میں بھی ٹھٹھا ہم تے سوچیا نہ لبا۔ اللہ ام ہانی، اللہ اللہ حضرت ام ہانیہ دیے لو کانت الدنیا تدوم لواحد، لو کانت الدنیا تدوم لواحد لما مات خیر المرسلین محمد، یہ دنیا چ کہے ایک نو بھی زندہ رہن دیویا اللہ تو میرا محمد خیر المرسلین کدے موت دے پیٹ وچ نہ آویا۔ دعا اٹھیندا ہے لوکانت الدنیا، لوکانت الدنیا لأحد بقاؤہ لکان فیہ رسول اللہ مخلدا، جے کہے ایک نو بھی دنیا دے اندر دنیا دی جسمانی زندگی نال زندہ ہمیشہ رہن دی اجازت ہوندی تا اللہ دی قسم ہے محمد کریم تے کدے موت نہ آندی، پر جدوں محمد کریم تے موت آ گئی ہے 1500 سال پے ہوندے مٹی دے اندر دفن نہیں طرح وجود بھاوے محفوظ ہے مگر مٹی چوں باہر نکلن دی اجازت کوئی نہیں، تا ہور کون مائی دلال ہے جڑا اللہ دے پاک اس قانون دے کولوں سر موڑ سکے۔ یہ دیا مصیبت آئی ہے، حضرت عمر لکھ دے حضرت عثمان کو مسلم شریف حدیث نے توجہ ہے۔ کتنے بجے جمعہ پڑھتے ہو؟ پونے 2 کے 2:15 ہے جی مار کے مرضی ہوئے 2:30 بجے پڑھائے تو جولی والے شو دن پیسے تو دیو چلو پرسان تو 2:30 بجے وہ میرے واسطے نہیں بتا پنڈا بسیت واسطے اللہ توجہ ہے۔ حضرت عمر لنگ دن حضرت عثمان دے کولوں فاتن السلام علیکم، السلام علیکم، وہ اگوں جواب نہیں دیں دے، وقت دن السلام علیکم جواب، وقت دن السلام علیکم جواب، وہ سدھے لگے گئے سپریم کورٹ اسلام دی عدالت عالیہ وچ خلیفۃ رسول اللہ امام الخلق علی الاطلاق بعد رسول اللہ صدیق اکبر دی عدالت ون کے رومن کھڑ گیا حضرت عمر، صدیق اکبر اٹھی کھلن تاکہ مہانکا کیتا نے داڑھی تو بوسا لیا نے تاکہ مینو دستا صحیح معیوب کی کا کدائی نہ روے میرا پھرا عمر کہے تینوں اج روایا ہے۔ حضرت عمر دن بھائی صاحب کوئی انصاف نہیں، محمد کریم زندہ رہ گئے، گلکڑیاں تے جفیاں پا کے ٹردے رہ گئے ہیں، جی اج اکھی نو ٹیندے گئے، زمین تے دفن تھیندے گئے، جدا ہو گئے، دل اتنے پھٹ ٹوٹ گئے، یارو ایڈا ظلم گر کی خدا دی، میں 3 واری السلام علیکم آخیا تینوں حضرت عثمان نو تے مینوں جواب کوئی نہیں دتا، ایک ایڈا ظلم اے کوئی وپار ہے، جیندے رہے ونجن محمد کریم تے جفیاں پا کے ترائیں، جی دنیا تو تر ونجن تے ایڈا ظلم جو میں یارو سلام ہی دیواں تے مینوں جواب کوئی نہ ملے۔ حضرت صدیق اکبر عدالت چھوڑ دیتی، سادن تلو چلیے کتنے عثمان بیٹھا ہے کہ فلانی جگہ تے کلا بیٹھا ہے، سونج در جنگل در منہ کر کے بیٹھا ہے، روندا ہی بیٹھا ہے، اپنے خیال چ بیٹھا ہے کہ میں وہ حیاتی تینوں دسا چھوڑا،
اودیاں اکھاں بھی پھٹیاں پیاں، یعنی اکھ جھمکیندا بھی نہیں جھمکیندا بھی نہیں، چھپر اتوں جڑا تلے نہیں لایا دا بیٹھا پیا ہے کہ خیال دے اندر تازہ تازہ محمد کریم دی وفات دا وقت تیسرا چوتھا دن نے حال اے ہو گیا عثمان دا جو پتہ ہی اپنا کوئی نہیں جو کیڑی جگہ تے بیٹھا ہے، ایو جی مصیبت انقلاب آیا ہے، ایو جہا فتنہ تے اضطراب پیا ہے، حتیٰ کہ صحابہ کرام سوچندے آن یار ہوئے پہلیاں مصیبت آ ونجے نا پر محمد دی موت نال جدائی والی مصیبت شالا نظر نہ آیا سانو، نتیجہ کے نکلیا ہے تا پتہ لگا ہے صدیق اکبر اگوں لگا ہویا ہے، حضرت عمر نال لگے ہوئے بازو پھدی بدن ہاتھ پھد کے لائے آئے، صدیق اکبر حضرت عمر بن الخطاب دا اگوا کھلوتے نظرت عثمان دے انہی طرح وسو تے آبادی پیچھے آپ منہ ادے کیتی بیٹھا ہے جدے آبادی کوئی نہیں، نیر وند پین نیروں دے اتنے آثار لگے ہوئے رو رو کے واہڑیاں پیاں کھلیاں رخساراں دے معلوم ہوندا نالیاں بن گئیاں رو رو کے داڑھی مبارک چوں چپ کر کے ہنجو جاندیاں پیاں برسات والے پرنالے طرح کڑ کڑ پئی ہوندی ہے رم جھم لگی ہوئی جھن جھن موتیاں دی جاندی پئی ہے منہ وچوں لفظ کوئی نہیں کڈدا اکھاں وچوں آنسو چپ کر کے واندیاں پیاں انہیں معلوم اللہ کونج نکھڑ ونجے کونجاں دی ڈار چوں اور جنہیں لوگ تجربے والے چپ کر کے روندی ہے کرلاٹ نہیں گڈی مگر یہ تو محمد کریم دا ساتھی صحبت دی ٹھیک چڑھیا ہوا ہے بھاوے دنیا دے ظلم چکیاں دے اندر آ کے کسی ونجے منہ وچوں لفظ نہیں کڈدا خود اپنے پیغمبر دا جو حال آ سکا پتر جدا فوت ہویا محمد دا 17 مہینے دا ابراہیم جھولی چلائے کے بیٹھے ہوندے آن محمد کریم تے رو رو کے ہاتھ ہاتھ کے آتے آن چم کے مینوں بڑی خوشی ہے میری گدی سنبھالنا لائی میرا پتر ابراہیم 17 مہینے گیا ہے اللہ فرماندا ہے اے دے زندگی تے میں توڑ دیواں بیمار ہو ویندا ہے اپنی جھولی چ محمد کریم لائے کے بیٹھے تاں جو بیٹھے آ دن اللہ سائیاں مہربانی فرما تاں جو بیٹھیاں دے بچے دے متھے تے نظر گئی ہے محمد کریم دی اپنے پوتر دے متھے دے اوتے اپنے بچے ابراہیم 17ویں مہینے جا رہا او دے متھے تے نظراں گئیاں نظر ویندی ہے تے تاں دل وچ محسوس ہوندا شک نہیں بچدا کوئی نہیں میرا پتر ہنجو ڈٹھیاں محمد کریم دیاں چپ کر کے ہنجو پہ سٹیندا ہے داڑھی مبارک وچ ہوندی گلیے ہنجو ڈٹھیاں بچے دے متھے دے اوتے آندیاں یا ہنج محمد کریم دی معصوم بچے دے متھے تے جاندی ہے تے معصوم بچے دا روح عرش مولا دے ٹر ویندا ہے اپنے ہتھاں تے لائے کے واپس دکھتا پتر اپنے نو اٹھائی دنیا دے سامنے آکھیا ہے العین تجمع والقلب یحزن ولا نقول ما یسکت رب الا الا فراقک یا ابراہیم لمحزون او ابراہیم میری اکھ تیرے غم وچ تا روندی سی دل میرا تیرے دکھدا رہا سی پر زبان میری چپ رہا سی مت زبان نال کوئی لفظ بولنا تے میرا اللہ ناراض نہ ہوے بے صبریاں دی لسٹ وچ مینوں شامل نہ کر دے مکدی چکدی گل یا پتہ نہیں کتنے زندگی دے ڈنگ باقی رہندے جے تھوڑی جیندا رہا تے پتر دا غم میں محمد نو نہیں بھول چپ کر کے رو دیا آتا سکھاون والا محمد رسول اللہ اس وقت جتنی مصیبتیں آ گئی عثمان ہی چپ کر کے روندا بیٹھا ہے صدیق اکبر کو آ کے کھلوندا ہے نال حضرت عمر بھی صدیق اکبر دن السلام علیکم اگے حضرت عمر فون لگ گیا کتنے سلام دیتے ہیں بولو ہوں حضرت صدیق اکبر آتا ہے السلام علیکم السلام علیکم وعلیکم السلام یا خلیفۃ رسول اللہ او اللہ دے رسول دے بعد ساری دنیا دے ایمان وعلیکم السلام حضرت صدیق اکبر آتے ایک گل ہے حضرت عمر نال کئی ناراضگی گئی اکھے جی نہیں اکھے تائے باری جو آکے السلام علیکم جواب کیوں نہیں دیتا اکھے واللہ بلے بلے واللہ او مینوں اللہ دی قسم ما شعور تو مینوں پتہ بھی کوئی نہیں جو عمر لگیا ہے کہ کوئی واللہ مینوں اللہ دی قسم ما شعور تو مینوں پتہ بھی کوئی نہیں شعور بھی کوئی نہیں مینوں احساس بھی کوئی نہیں کہ حضرت عمر اتوں لنگیا کہ کوئی نہ اکھے کی وجہ ہے اکھے وجہ یہ تغفل اللہ نبیہ قبل ان نسألہ ان نجات ھذا الامر او صدیق اکبر میں ایک وشواس دا شکار ہو گیا
نبی کریم دی وفات دے بعد مینوں وسوسے شروع ہو گئے، مینوں اے خیال ہے، ایو جے خیال آ من جڑے دسن دے قابل بھی زبان چوں کڈن واسطے ہی دل نہیں آتا، تے میں تائیں بیٹھا بے ہوشی دے عالم وچ جو نبی پاک تا فوت ہو گئے۔ نبی پاک اس دا علاج میں پوچھاں تا کہندے کولوں پوچھاں، محمد کریم تا سن دے نہیں، جواب دیندے نہیں، قیامت توڑی ہٹ کے واپس آندے نہیں، بھاویں کوئی مرے تے بھاویں جیوے انہاں دی ہنجوں پچھیندے نہیں، قبل نسل و نجات هذا الامر۔ ہن تائیں میں بیٹھا نہ محمد نے قیامت توڑی ہٹ کے آونا، نہ محمد کریم نے سننا، نہ محمد کریم نے جاننا، تے نہ مینوں جواب ملنا۔ اس ویلے کنڈ تھاپڑ کے آکھیا صدیق اکبر گھبرا نہیں، میں اگے دا پچھی ودا اے دا علاج محمد کو۔ تھوڑا فتنہ ہوش ٹھکانے سے بڑے بڑے لوگ ظلم و ستم کے گہوارے کے پھیٹ چڑھ رہے ہیں، دنیا ڈکا ڈولے بدنیا گر کسے پائندہ بودے ابو القاسم محمد زندہ بودے۔ حضرت سانت ہے واللہ اس نے ماں ہوئی تو بے حالے کے اللہ بکی تو النبی محمدی۔ میں جدر بھی سننا کوئی دنیا تو فوت ہو گیا ہے، مینوں رون محمد تے آندا ہے، اور کسے تے کوئی میں آتا اللہ ساری کائنات تو میری مک ونجیاں پر محمد کریم دا وچھوڑا مینوں نصیب نہ ہویا۔ اسے واسطے جے کوئی صحابی مرن تے آویا حضرت بلال پاسے کیا پرتے گئے یا پاک کروٹ بدلیے تے پوچھن والے کچھ دن کیوں بے قرار ہے؟ آخے بے قرار تک آئیاں کدن دا غم لگا ہے جدن دا محمد کریم دی وفات نال بھی چھوڑا ہویا ہے، مگر اج بے قرار اللہ کرے جلدی جند جان چھٹے الکل احبت محمدن ویدبا توڑے محمد رسول اللہ دی کچہری چ وجنا نصیب۔ حضرت عثمان مظلوم 80 دل دا پانی جیدے اتے بند کیتا ہے ظالمہ، توجہ ہے حضرت عثمان انہاں دے کول عبداللہ ابن سلام ویندا ہے، ویکھا ہے تا سلوار ہی نویں پائی بیٹھے، چولا کرتا بھی نواں پایا ہوا ہے، قرآن مصحف مقدس اگوں رکھ کے تلاوتاں پیا کریندا ہے۔ عبداللہ ابن سلام پوچھدا ہے اج کی گل ہے کدائیں تیاری کیتی بیٹھا ہے، نویں کپڑے پائی بیٹھا؟ آدا ہے بھائی جان مینوں اللہ دی قسم ہے 21واں دن نے سانو اج پانی نہیں ملیا۔ اڑوس پڑوس تے قرب و جوار دے لوگ جب پانی دی مچکی دے بھر کے ساڈے توڑی پہنچاون دی کوشش کریں دن، ظالم سبائی تے شور جی تیر مار کے مچکی دے پھاڑ دیں دن، پانی رستے دے اندر وٹی ویندا ہے، ختم ہو ویندا ہے۔ مگر اج ایک مینوں خوشی ہے یا خوشی اس دیاڑے ہوئی آئی جدا میں اسلام قبول کر کے محمد دے ہاتھ میں چک دیتا ہے، یا اج خوشی پئی ہوندی ہے اس تو پیچھے مینوں خوشی نصیب نہیں ہوئی۔ اکھے کہ خوشی اج کہ مینوں خوشی نہیں معلوم ہوندا ہے رات مینوں اللہ پاک نے محمد دی زیارت کرائی، اللہ دے پاک پیغمبر دی زبان چوں نکلدا ہے او عثمان آ تیری اللہ تیری انتظار پہ کرنے آئے بہشت برین دن برا کٹھے رل کے جمعہ پڑھائے۔ مینوں خیال آندا ہے خواب جڑا نظر آیا ہے اللہ پاک اس پورا کر دینا ہے۔ اس وقت میں نویں کپڑے پائے جو محمد دی کچہری چ ویندا پیا، اس وقت شہادت کے میری ہو بھی بننے ناتا کھوتا تو بیٹھا ہوا۔ اللہ دی قسم ہے اتنی سلام لیا ور ویلے خوشی نہیں ہوئی جتنی اج محمد دی ملاقات واسطے خوشی ہے۔ اتنی مصیبت عظمیٰ اسلام دے اندر یا تا ابتدا وچ آئیے یا اخیر دے اندر آئیے جدا محمد کریم دی وفات ہوئی ہے، کیوں جو محمد کریم دا ویکھنا بھی انہاں کولوں ختم ہو گیا، محمد کریم دی صحبت بھی ختم ہو گئی، محمد کریم دے مسئلے دسن دا ختم ہو گیا، محمد کریم دا دیدار ختم ہو گیا۔
مگر بے ایمانہ نے دہاں معائنے دے آ کے ٹھکرایا کہ کنا صحابہ کرام دی محنت نو ضائع کیتا انہاں آخیا منافق انصار ہے دعا ٹولا اٹھیا انہاں آخیا نہیں سن دے ہی ہیں کہ جان جیگ دے ہی ہر سال بل پا کے صدر سنیری دیکھ لیندے گٹی کہیں نہیں کیتی حالانکہ اسلام میں 2 پوائنٹ رکھے ہن مومن آدمی دے ایمان دی کسوٹی بنایا ہے ابتداء اسلام وچ مصائب بھی کہ محمد رسول اللہ دی وفات بھی سب تو پہلا تے جان کش جان کا حادثہ تے فاجعہ اگر واقعہ ہویا ہے یا ایمان دا ہے یا وفات محمد جوان دا ہے یہ 2 مقام ایسے جتھے کوئی نہ دوہا مقامات ڈٹ گیا ہے متزلزل نہیں ہویا اللہ پاک تا فرماندا ہے اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون تا اللہ پاک فرماندا ہے کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام فبأي آلاء ربکما تکذبان او کائنات والے 2 نعمتاں میں بنائیں ایک نعمت یہ ہے کہ دنیا جہان دا کوئی بندہ زندہ رہنا نہیں ایک نعمت تے دوئی نعمت ہے یبقى کیش ہے اللہ پاک تے کدے فنا آنا نہیں اللہ تو بغیر کوئی دنیا تے زندہ رہنا نہیں ان 2 چوں ایک